ذیلحج شریف کے اندر حضرت عثمان غنی خلیفہ ثالث رضی اللہ تعالی عنہ آپ دا وصال مبارک اور آپ دی شہادت مبارک بھی ہیں, اور ذیلحج شریف دی 26 نو حضرت عمر خلیفہ ثانی مراد رسول صلی اللہ علیہ وسلم آپ زخمی ہوئے, اور آپ دا 20 ذیلحج شریف دی آخری اور یکم محرم الحرام آپ دا وصال مبارک بھی ہے. حضرات گرامی, اے او ہستیاں نے جنہاں دا ذکر خیر انہاں دی ظاہری حیات دے اندر بھی زمین تو کیا آسمان اور ملائے اعلیٰ بھی انہاں دا ذکر خیر کردے رہے. حضرات گرامی, میں کتاباں دے اندر مطالعہ کردے ہوں یا خود پڑھیا ہے کہ حضرت عثمان غنی نو آسمانہ دے ملائکہ بھی ذوالنورین کہہ کے پکار دے. حضرت عثمان نو صرف زمین والے, حضرت عثمان دے ساتھی صحابہ اور مکے اور مدینہ پاک دے اس ماحول دے اندر لوگ ذوالنورین صرف نہیں سن کہندے, بلکہ آسمانہ دے ملائکہ اور آسمانی مخلوق بھی حضرت عثمان غنی نو ذوالنورین آخ. فرشتے آسمانہ دے آپ دا ذکر خیر جدو بھی کیتا ہے تے ذوالنورین دے لفظ نال کیتا ہے. اور تے ایک جملہ ایک اور سماعت کرو, یہ جملہ تے اس واسطے عرض کیتا ہے کہ انہاں لوگاں دا ذکر اور انہاں لوگاں دی تعریف و توصیف اس کرنا منشاء خداوندی اور رضا خداوندی. تو اس واسطے دوسرا جملہ یہ سماعت کرو کہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ اس کائنات دے اندر او شخص ہے, اس زمین تے او ذات ہے جس دے نکاح وچ نبی دی بیٹی نہیں, نبیاں دے امام دیاں دو بیٹیاں ہیں. اور حضرات توجہ فرماؤ, پوری تحقیق نال علماء نے لکھا ہے, سیرت دیاں کتاباں تاریخ دیاں کتاباں بڑا غور نال میں مطالعہ کیتا ہے, محدثین اور ارباب صغر نے بالاتفاق لکھا ہے, فرما اس زمین تے کوئی ایسی ذات سیدنا آدم علیہ السلام تو لے کے حضور دی ذات اقدس تک کوئی ایسی ذات کوئی ایسا انسان نہیں آیا جس دے نکاح وچ کسے نبی دی بھی دو بیٹیاں ہوں, جدے نکاح وچ کسے نبی دیا جتنے نبی آئے نے جتنے زمانے گزرے نے کوئی ایسا شخص نہیں آیا جس شخص دے نکاح وچ نبی دیا دو بیٹیاں آئیاں ہوں. فقط اس زمین تے اے اعزاز حضرت عثمان غنی دے حصے وچ آیا ہے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دے عقد مبارک اور نکاح دے اندر صرف ایک نہیں حضور دی دو بیٹیاں آپ دے نکاح دے اندر یکے بعد دیگرے, جدو پہلی دا وصال ہویا ہے تو پھر آپ نے دوسری بیٹی حضرت عثمان نو نکاح وچ دتی, اور نال سرکار نے جدو دوسری بیٹی آپ دی جدو وصال فرما گئیاں تے سرکار نے فرمایا اگر میری تیسری بیٹی بھی ہونی تے میں تیسری بھی اگر موجود ہونی تے عثمان دے نکاح وچ دینا, لہذا ہن چونکہ میری تیسری بیٹی موجود نہیں اس واسطے تسی حضرت عثمان دے نکاح واسطے کوئی او دے سٹیٹس اور لیول اور دی شان عظمت دے مطابق کوئی عورت تلاش کرو. یہ سرکار نے ارشاد فرمایا, اے حضرت عثمان غنی دی او ذات ہے.